والسلام نے فرمایا جڑا بندہ اللہ دے کولوں ڈردا اور اللہ دے ڈر دی وجہ تو اپنی اکھ دے اندروں آنسو بہا دیندا ہے، اللہ پاک نو کروڑا سمندر ہون او دے گناہاں دی معافی واسطے ایک ہی قطرہ ڈر دی وجہ تو آنسو دا نکلیا اللہ نو بڑا پسند ہے۔ سمندر دی چاگ جننے بھی گناہ ہون اللہ پاک معاف فرما دیندے نے۔ توجہ کرنا درا بڑی محبت دے نال اللہ دے قرآن والغور کرنا، میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دے قرآن دا اے مقام اور اللہ نے اس جگہ تے اپنے ڈر دا ذکر فرمایا بار بار قرآن اندر اللہ نے اس بات دا ذکر کیتا ہے۔ فرمایا ایمان والیو ڈر جاؤ اللہ دے کولو، ڈر جاؤ محشر دے دن دے کولو، قبر دیاں سختیاں دے کولو۔ اللہ ای بار بار کیوں سانو کہہ رہے نے، سانو سمجھانا چاہتے نے کہ زندگی ہمیشہ نہیں لب دی، ایک نہ ایک دن اس دنیا تو کوچ کر کے چلے جانا ہے۔ توجہ کرنا اللہ دے قرآن وال عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا، توجہ کرنا درا اللہ دے قرآن دی دعوت مالک کائنات خالق ارض و سما نے اعلان فرمایا آکھے یا ایوہ الذین آمنو، ایمان والیو آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ دے کولوں ڈر جاؤ، آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ میری ابیرہ فرمایا وَلْتَنْظُرْ، بار بار اللہ نے اپنے کولوں ڈرندہ حکم دیتا وے، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خبیر بما تعملون۔ فرمایا جڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا وے، میرے امیرہ اللہ دی رضا تے راضی رہ کے ہر حال دے اندر اللہ کولوں ڈردا، فرمایا اصل اندر کامیاب تے کامران اوہی بندہ وے۔ میرے امیرہ فرمایا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، فرمایا کوئی نوجوان تے اللہ دے کولوں ڈر جاوے، کوئی بڑھاپے اندر اللہ دے کولوں ڈر جاوے، مرد بھی ڈر جاون عورتاں بھی اللہ دے کولوں ڈر جاون۔ میرے ابیرہ آج نوجوان لوگ کی شراب پین والا، آج لوگ کی زنا کرن والا، میرے ابیرہ لوگ کی برائیاں کرن والا، لوگ کی برائیاں تے لوگ کی چوریاں کرن والا، انہوں پوچھے آ جاوے لوگ کے زنا کیوں کرنا میں؟ ہمدہ حضرت جی میں لوگ کی برائی اس وجہ تو کرنا ماں، لوگ کی زنا اس وجہ تو کرنا ماں، لوگ کے شراب لوگ کی شراب میں اس وجہ تو پینا ماں، اگر دنیا والے منو ویکھن گے، لوگ منو ویکھن گے، منو پولیس دے حوالے کر دے ونگے، لوگاں دے ڈر تو میں لوگ کی شراب پینا ماں۔ میری ابیرہ آسمانہ تو آواز ہوندی ہے آکھیا لوگ کے برائی کرن والیا، لوگ کی زنا کرن والیا، لوگ کی شراب پین والیا،
جڑے ویندے نہیں انہاں دے ڈر تو لوک کے برائی کرنا وے جڑے ویندے نہیں انہاں دے ڈر تو شراب پینا وے میرے ابیرا جڑا بادشاہ تینوں ہر ویلے پیا ویندا وے تینوں اللہ دا ڈر کوئی نہیں میرے ابیرا جڑا تیری شارگ دے بھی قریب جڑا تینوں حجڑیاں دے اندر بھی ویندا وے جڑا تینوں غاراں دے اندر بھی ویندا وے جڑا تینوں کمریاں دے اندر بھی ویندا وے اس مالک تے خالق دا تیرے دل اندر ڈر کوئی نہیں میرے ابیرا جدی عدالت دے اندر ایک دن پیش ہونا میں اس خالق دا تینوں ڈر کوئی نہیں میرے ابیرا فرمایا اللہ دے کولوں ڈرن والا اللہ دے کولوں خوف خان والا بندہ حقیقت دے اندر اے ہوئی کامیاب میرے ابیرا میرے پیغمبر دا ایک غلام حضرت عبداللہ بن رواحہ ذرا کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن رواحہ میرے پیغمبر دا غلام میرے نبی دا جہانی شار میرے ابیرا ایک کون حضرت عبداللہ بن رواحہ نبی پاک علیہ السلام دے پیچھے نمازاں پڑھن والا نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والا حضرت عبداللہ اپنے گھر دے اندر تے چیخاں دیاں آوازاں بلند ہو گئیاں نے سسکیاں دیاں آوازاں بلند ہو گئیاں نے میرے پیغمبر دا غلام روئی جا رہے نے کسے پوچھیا فرمایا عبداللہ کیوں پہ روم دے ہو کیوں آنسو بہام دے ہو حضرت عبداللہ بن رواحہ فرمان دینے ذکرتو موتی میرے ذہن اندر خیال آیا عبداللہ ایک دن آونا میں موت دا پیغام آ جانا میں ایک دن آونا میں اس دنیا تو چلے جانا میں موت دا ذکر میں کردہ رو پہ آؤ اللہ دے کولوں میں ڈر گیا ہوں اس وجہ تو کہ موت ہونی ایک دن بادشاہ دی عدالت دے اندر پیش ہونا میں میرے ابیرا ان نیکیاں کر کے روم دینے ان نیکیاں کر کے بھی اللہ دے کولوں ڈر دے رہے او ایمان والے نبی علیہ السلام دا کلمہ پڑھن والے اللہ دے کولوں ڈر دے رہے میرے ابیرا امام دی حالت دے اندر آمینہ دے لال دا چہرہ ویک اللہ دے کولوں ڈر دے رہے جنام دیاں جیبان دے اندر اللہ نے جنت دیاں ٹھگٹا پائیاں نے او اللہ دے کولوں ڈرن والے اسی گناہ کر کے بھی اللہ دے کولوں نہیں ڈر دے اسی زنا کر کے بھی اللہ دے کولوں نہیں ڈر دے اسی توکھا کر کے بھی اللہ دے کولوں نہیں ڈر دے میرے ابیرا نمازاں پڑھن والے اللہ دا دل دے اندر ڈر رکھن والا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا بھی کل قیامت دا دن ہوئے گا اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے ونگے ایک کون جڑا اللہ دے کولوں ڈر دیا ہویا زندگی گزار دارے آوے میرے ابیرا دی حجے بھی سمجھ نہیں آئی حضرت امام زین العابدین حضرت امام زین العابدین حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے لگ دینے انام دا اصل نام حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ میرے ابیرا حضرت امام زین العابدین جدوں میں وضو کرن لگ دے انام دا چہرہ متغیر ہو جامدا انام دے چہرے دا رنگ بدل جامدا میرے ابیرا کسے پوچھے آؤ امام صاحب جدوں میں وضو کرن لگ دے ہو تہاڈا چہرے دا رنگ ختم ہو جامدا تہاڈا چہرہ متغیر ہو جامدا میرے ابیرا حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ فرمان دینے جدوں میں وضو کرنا میرے ذہن اندر خیال آ جاندا امام زین العابدین وضو کر کے میں آج بہت بڑی ذات
اللہ دے سامنے پیش ہونا میں میرے ابیرا اج دنیا دے ججاں دے سامنے پیش ہونا ہوئے تے تینوں ڈر لگدا وے اج بڑے بڑے ایم پی تے ایم این اے دے سامنے پیش ہونا ہوئے تے تینوں ڈر لگدا وے لیکن اے اللہ والے کیسے نے اے نبی دی آل اے نبی دے گھر والے اللہ دے کولوں ڈرن والے اللہ دی رضا تے راضی رہن والے توجہ کرنا محبت نال سنیا جدرا حضرت حسین دا بیٹا وے حضرت امام زین العابدین اندر جدوں میں وضو کر دے تے چہرہ متغیر ہو جاندا وے میرے ابیرا جدوں رب دے سامنے آ کے کھڑیاں ہوندے نے انہاں دیاں اکھاں آنسواں نال تر ہو جاندیاں نے او دی وجہ لوگو اللہ دا ڈر اپنے دل اندر رکھن والے اللہ دا خوف اپنے دل دے اندر رکھن والے اللہ دے کولوں ہر ویلے ڈرن والے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے آل او لوگو سنو حضرت مولا علی المرتضی سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت علی فرمایا کر دے سن گناہگارا اللہ دے کولوں ڈر جا اگر گناہ کرنا ہی اللہ دی زمین چھڑ دے اٹھے جا کے کر جتھے تینوں اللہ نہ دیکھ رہا ہوئے جتھے اللہ دی زمین ختم ہو جاوے اگر تو برائیاں نہیں چھڑنیاں اٹھے جا کے کر جتھے تینوں رب نہ دیکھ رہا ہوئے بندہ مر سکتا ہے زمین ختم نہیں ہو سکتی بندہ اتھے جا نہیں سکتا جتھے بھی جائے گا کائنات دے بادشاہ نو پائے گا جتھے مرضی چلا جائے اللہ دی آنکھ تو دور نہیں ہو سکتا عزیزان من میرے مسلمان ویراؤ اس بات پر غور کرنا توجہ کرنا دراؤ فرمایا یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان میرے امیر حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا اگر گناہ کرنا چاہنا میں فرمایا اللہ بھی کہندے نے چھڑ دے میری زمین اگر تو برائی نہیں چھڑ سکتا لے شراب نہیں تو چھڑ سکتا اپنی شراب دی بوتل اپنے ہاتھ دے اندر پھڑ دے چلا جاؤ ساڑی زمین چھڑ دے جا کے گناہ کرنا اوتھے چلا جا جتھے نیلے آسمان دی چھت نہ ہوئے میرے ابیرا جی تو برائیاں نہیں چھڑ سکتا حضرات اللہ دے کولوں ڈرن والے اللہ دے ڈر تو زندگی گزارن والے میرے ابیرا فرمایا گناہ کرنا ہی تے دور چلا جا کیتے حضرات جتھے بھی بندہ جائے گا رب نو پائے گا اللہ دے کولوں ڈرن والے مرد اللہ دے کولوں ڈرن والیاں عورتاں کائنات دے بادشاہوں بڑیاں پسند نے میرے ابیرا توجہ کرنا دراؤ اے مرد زناکار خدا دیکھ رہا ہے اے قلب فسوقار خدا دیکھ رہا ہے جلوت میں تو کچھ یاد رہا خلق خدا کا ارے خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے اور دنیا تیرے کرتوت کو دیکھے نہ دیکھے اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے میرے ابیرا ہر جگہ تے اللہ دی نظر اللہ دیا نظران تو کوئی بھی اوجل نہیں ہو سکتا میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے پیغمبر دا ایک غلام میرے نبی دا جانی
نثار میرے پیغمبر دا فداکار میرے ابیرا ایک کون حضرت عمر ذرا کہہ دیو رضی اللہ تعالی عنہ میرے ابیرا ایک کون عمر میرے پیغمبر دا غلام میرے نبی دا رشتے دے اندر سسر بھی لگ دا میرے ابیرا میرے نبی دا غلام جنہوں 26 دفعہ میرے نبی نے آکھیا عمر فی الجنہ عمر فی الجنہ میرے ابیرا من عمر نو تے عمر دراز ہووی حضرت عمر فجر دا ویلا وے حضرات توجہ مرکز ام القرآن دے اندر آنے والو میرے پیغمبر دا غلام جو فجر دی نماز پڑھا رہے نے فجر دی نماز پڑھام دیاں ایک قرآن دی عید قرآن دے قرآن پہ پڑھ دینے پڑھ دیاں اے آباد آئیے میرے ابیرا ایک قرآن دی عید آئیے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع جدو حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے عید پڑھی اکھان دے اندر آنسوان دیاں جڑیاں لگ گئیاں نے میرے ابیرا اللہ دے ڈر تو سیدنا حضرت عمر آنسو بہائی جا رہے نے تھروئی جا رہے نے میرے ابیرا عمر جیا طاقتوار بندہ میرے ابیرا جڑا چل دا زمین تے ہوئے فرمایا جنہ گلیاں دے اندروں عمر گزر جاوے شیطان رستہ چھڑ دینا وے عمر جیا بہادر عمر جیا طاقتوار انسان میرے ابیرا ایک آیت قرآن دی نالے فجر دی نماز اندر پڑھ دینے تھے روئی جان دینے میرے ابیرا سی تی سپارے سنے تے ساڑے دل تے اثر نہ کی دے اسی 50 سالہ تو جلسے تے جمعے سنے ساڑے دل تے اثر نہ کی دے میرے ابیرا میرے پیغمبر دا غلام میرے نبی دا جانی سارے ایک قرآن دی ایت تے عمر روئی جا رہے نے میرے ابیرا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دل تے ایک آیت اثر پئی کر دیے میرے ابیرا جنتی شہزادہ جنت دا مہمان عمر آنسو بہارے آوے اللہ دے ڈر دی وجہ تو جدو اللہ دے عذاباں دا ذکر ہویا وے نا میرے ابیرا آج سی زنا کرنے لیکن اللہ دا ڈر کوئی نہیں آج شراب پینے اللہ دا ڈر کوئی نہیں آج یتیمان دے حق تے قبضہ کرنے اللہ دا ڈر کوئی نہیں آج سی ناپ تول دے اندر کمی کرنے اللہ دا ڈر ساڑے دل اندر کوئی نہیں آج شراب پینے اللہ دا ڈر کوئی نہیں آج جوا کھیڑنے اللہ دا ڈر کوئی نہیں میرے ابیرا بچیانو نہ حق سی قتل کرنے والے لیکن ساڑے دل دے اندر اللہ دا ڈر کوئی نہیں ملاوٹ کرنے سی اللہ دا ڈر کوئی نہیں دودھ دے اندر پانی پا کے بیچنے ساڑے دل اندر اللہ دا ڈر کوئی نہیں اذانہ ہوندیاں رہیاں آسان نماز نہ پڑی ساڑے دل اندر اللہ دا ڈر کوئی نہیں اے میرے پیغمبر دا غلام میرے نبی دا جانی سار ایک آیت پڑھ دیاں فجر دی نماز دا ویلا پڑھ دیاں مسلح تے بے ہوش ہو کے گر جام دینے میرے ابیرا حضرت عمر گرے نے جدو ساتھیانو کر لے جایا گیا نا حضرت عمر تے لوگ دور دراز تو پتہ لین واسطے آ رہے نے آندے نے اے نا آندے حضرت صحابہ کہندے سر انج لگ دا سی جی میں اے آیت پڑھ دیاں عمر دی موت ہو جاوے گی رضی اللہ تعالی عنہ میرے ابیرا کیسے میرے پیغمبر دے صحابہ کیسے میرے نبی دے جانی سار نے ایک آیت سن دے تے آنسو بہان دے میرے ابیرا اج سن دل دے اندروں اللہ دا ڈر ختم ہو گیا وے دن بھی نا فرمانی دے اندر رات بھی نا فرمانی دے اندر نانا میرا ویر ایک دن مالک یوم الدین ایک دن حساب دا دن آن والا وے غفلت دی زندگی گزارن والے آؤ میرے پیغمبر
پیغمبر ایک دن اپنے گھر دے اندر آئے نے نا آقا علیہ السلام نے ویکھیا سیدہ حضرت عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دی بیوی میرے نبی علیہ السلام دی زوجہ حضرت امی عائشہ صدیقہ آنسو بہا رہیاں نے تھی روئی جا رہیاں نے میرے امیرہ میرے پیغمبر فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا اے میری عائشہ کیوں پئی رونی کیوں پئی آنسو بہانی ما یبکی کیا عائشہ ما یبکی کیا عائشہ عائشہ روم دی وجہ کی حضرت سیدہ امی عائشہ فرمان دیاں نے میرے سہنے آؤ میرے نبی میرے آقا علیہ السلام نے اے میرے سہنے آؤ آج میں موت دا ذکر کر دیاں ذکرت النار فبکیتو جدو میرے میں بیٹھے ہوں میرے ذہن اندر جہنم دی آگ دا خیال آیا وے میرے ذہن اندر جہنم دی آگ آئیے نا اللہ دا عذاب بیٹھے ہوں میرے ذہن اندر خیال آیا وے کہ جہنم دی آگ کھنی کو سخت ہوئے گی اللہ دے پیغمبر میں سوچیا تھے میری اکھاں دے اندر آنسو آندیاں جڑیاں لگ گئیاں نے میرے ابیرہ آج میری ماں بہن دے دل تے قرآن اثر نہ کرے آج میری ماں بہن جڑیاں نے ننگے منہ شاپنگ مال دے اندر جاون اپنا چہرہ نہ چھپاون میرے ابیرہ گفٹ سینٹر دے اندر جاون لیکن چہرہ ننگا لے کے جاون بازار اندر جاون تے چہرہ ننگا وے میرے ابیرہ شادی تے جاون تے چہرہ ننگا وے نانا میری بہنا اے امی عائشہ صدیقہ جدیاں پاکی دیاں گواہیاں کائنات دے بادشاہ نے دیتیاں نے میرے ابیرہ توجہ جہنم دا ذکر جہنم دی آگ دا خیال دل اندر آیا سیدہ عائشہ روئی جا رہیاں نے آنسو بہاری جا رہیاں نے میرے ابیرہ میری بہنہ کدوں اپنا چہرہ چھپائیں گی اے نہ ہوئے تیرا چہرہ کفن دیاں بندان دے اندر چھپا دیتا جاوے اے نہ ہوئے تینوں تیرا چہرہ قبر دیاں سلابان دے اندر چھپا دیتا جاوے او دے تو پہلا اپنا چہرہ چھپا لے میرے ابیرہ فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ والتنظر نفس ما قدمت لغد فرمایا ایمان والیو اللہ دے کولوں ڈر جاؤ اللہ دے عذاب بڑے سخت نے اللہ دے کولوں ڈر جاؤ برائی کرن تو پہلا اللہ دے کولوں ڈر جاؤ آج نوجوان بیٹھے نے بزرگ ساتھی میری ماما بہنا بھی آئیاں نے میرے ابیرہ آج نہیں ڈرنا تے کدوں رب دے کولوں ڈرنا میں آج نہیں اللہ دا ڈر تے کدوں آوے گا او کس طوفان دا خیال کس طوفان دا انتظار کر رہا میں کس زلزلے دا انتظار کر رہا میں میرے ابیرہ کیڑی چیز دا انتظار کر رہا میں میرے ابیرہ اللہ دے کولوں ڈر جاؤ زلزلے کس وجہ تو اوندے نے اللہ جنجور نہ چاندہ وے کہ اللہ دے کولوں ڈر کے زندگی گزاری جاوے میرے ابیرہ زلزلے اس وجہ تو اوندے نے بندے دے دل اندر اللہ دا ڈر بیٹھ جاوے اے نہ ہوئے ایک دن اصل زلزلہ تیری زندگی اندر آ جاوے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض میرے ابیرہ ایک دن اصل زلزلہ تیری زندگی دے اندر آ جانا میں او دے تو پہلا کائنات دے بادشاہ دے کولوں ڈر جاؤ اللہ دے کولوں ڈر کے زندگی گزاریا کر میرے ابیرہ کسے آج دل اندر اللہ دا ڈر ختم ہو گیا وے جدے دل اندر اللہ دا ڈر نہیں او غنام ہی کرے گا جھجکے گا نہیں جدے دل اندر اللہ دا ڈر نہیں او برائیاں بھی کرے گا نانا میرا ویر اے برائی کرن تو پہلا کدی سوچیا کر
ایک دن کائنات دے بادشاہ دی عدالت دے اندر میں پیش ہونا میں آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سما 100 برس کا ہے پل کی خبر نہیں جب جانا بیٹھو گے میرے ابیرا توجہ کرنا ذرا ایک دن چلے جانا میں تیاریاں اساں بڑیاں لمبیاں بڑیاں سوچیاں نے میرے ابیرا توجہ میں گل مکدی مکاواں اللہ دا قرآن کہندا وے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر فرمایا ایمان والے اللہ دے ڈر تو زندگی گزارے آج اللہ دے ڈر تے زندگی اللہ دے ڈر دے رہے آج جوانی اندر بھی اللہ کولوں ڈرنا بڑھاپے اندر بھی اللہ دے کولوں ڈرنا وے میرے ابھی راج نوجوان کہندے نے حضرت جی اے جہان مٹھا تے اگلا کس ڈٹھا ویکھی جائے گی جدوں موت آئے گی نانا میرا ویر اے دنیا چند کڑیاں دی زندگی نا صدا ایتھے نہیں رہنا بڑے بڑے بادشاہ ایس دنیا تو کوچ کر کے چلے گئے نے میرے امیرہ توجہ اللہ دے ڈر تو رون والا بندہ اللہ نو بڑا پسند بنی اسرائیل دی روایت توجہ کرنا ایک بندہ وے میرے امیرہ بنی اسرائیل دی قوم دے اندر ایک بندہ تے ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی ہے ساری زندگی برائیاں دے اندر گزار دیتی ہے میرے امیرہ جوانی برباد کر دیتی ہے نا آج نوجوان دلام دے اندر اللہ دا ڈر کوئی نہیں میرے امیرہ جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے نا او دی آنکھ دے اندر بھی حیا ہوندا وے جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے او ناپ تول دے اندر کمی نہیں کردا جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے نا میرے امیرہ غیر محرم عورتاں نو او نہیں تھکدا جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے او جدوں وی چلدا نظراں نو چکا کے چلدا وے جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے او دیاں راتاں بستراں تے نہیں گزردیاں جو دیاں راتاں اللہ دے سامنے روندیاں ہویاں گزردیاں نے جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے میرے امیرہ اللہ دا ڈر کوئی نے دن رات برائیاں ہی برائیاں دن رات زنا ہی زنا دن رات اللہ دیاں نافرمانیاں ہو رہیاں نے میرے امیرہ توجہ کرنا ذرا آج نوجوان گناہ کر کے خوشی دے نال دس دینے میں فلاں کام کیتا ہے میرے امیرہ برائی کر کے یارانوں دس دینے میں فلاں برائی کیتی ہے نا حضرات دلام دے اندر اللہ دا ڈر ختم ہو گیا آج نوجوان اپنے موبائل دے واٹس اپ ایپ دے اوپر میرے امیرہ توجہ کرنا گانے سن دینے تے لوگانوں بھی سنام دینے سونگ سن دینے تے لوگانوں بھی سنام دینے اسٹیٹس دے ذریعے مجھڑے خود بھی سن دینے تے لوگانوں بھی سنام دینے میرے امیرہ توجہ بے حیائی والے کلمے بے حیائی والیاں گلاں میرے امیرہ توجہ کرنا برائی والیاں گلاں حضرات کتے انڈیا دیاں کنجریاں دے گانے کتے انڈیا دیاں کنجریاں دے مجھنے آپ اسٹیٹس تے لاندہ خود بھی سن داوے خود بھی گناہگار اگلا بندے نو پیج دے اسٹیٹس دے ذریعے جڑا اسٹیٹس ویندہ گناہ انو مل داوے آپ تے برائی کرنا لوگانوں میں برائی دے اندر شامل کرنا میں میرے امیرہ زندگی دا پتہ کوئی نہیں تیرے اسٹیٹس لگے تھے رہ جانگے تے موت دا پیغام آ جاوے گا تیریاں حرکتاں سب نو پتہ میں تو کی کرنا ہے تیری زندگی کیویں دی گزر دی ہے گلاں ایتھے رہ جان گیاں جڑا تو مواد فیس بک دے ذریعے یوٹیوب دے واٹس ایپ دے ذریعے میرے امیرہ اپلوڈ کرنا میں نا تو تر جانا جدوں تک لوگ سن دے رہن گے جدوں تک لوگ سونگ سن دے رہن گے جدوں تک لوگ گانے دیاں آوازاں سن دے رہن گے جدوں تک لوگ برائی والیاں ویڈیو ویکھ دے رہن گے جدوں تک لوگ تیرے سٹیٹس ویندے رہن گے جدوں تک تیرا سوشل میڈیا برائی تے بے حیائی نال پڑیا لوگ ویندے رہن گے تینوں قبر دے اندر بھی تے نیکیاں نو برباد کر کے تینوں گناہ برابر دا گناہ دے اندر شریک کیتا جاوے گا نا میرا بیر دیکھ
بنو تے خود بھی نیک بن تے لوگاں نو بھی نیکی دی دعوت دیا کر اے بے نہیں وے میں گل نہیں کہندا کہ واٹس ایپ چلانا صحیح کوئی نہیں فیس بک چلانا صحیح کوئی نہیں انہاں نو انج دا چلا تو دنیا تو چلا جاویں اللہ تیرے گناہ قبر دے اندر معاف کر کے جنت دا دروازہ کھول دے وے میرے ابیرا اچھائی دا دو ہی رستے نے ایک اچھائی والا ایک برائی والا اللہ دے کولوں ڈریا کرنا بنی اسرائیل دا نوجوان میرے ابیرا زندگی دے ایام گزارے نے انہوں پتہ چل گیا آج میرا آخری ویلا آگیا میں انج لگدا ہے جویں زندگی دے ایام مک گئے زندگی آج ختم ہو رہی ہے اختتام دی طرف زندگی جا رہی ہے انج اپنے بچیانوں بلایا وے اپنے بیٹھیانوں بلایا تے سامنے بٹھایا میرے ابیرا سمندری دے نوجوانوں بزرگوں میری ماما بہنا بھی آئیاں نے جنہاں دے دل اندر اللہ دا خوف کوئی نہیں اللہ دا ڈر کوئی نہیں نوجوان اصل تے ہوئی ہے جدے دل اندر کائنات دے بادشاہ دا ڈر ہوئے توجہ کرنا درہ محبت نہ سنیا نے اے بندے نے زندگی گزاری ہے نا آج آخری ویلا اپنی اولاد نو سامنے بٹھا لے آوے انج ہاتھ بننے نے تھے روئی جاندہ آندہ یار اللہ دا واسطہ دے اے پتہ نہیں زندگی ہن مکن والی ہے جدو میں مر جاواں میری اے میت نو جلا دے آجے جدو میں مر جاواں میری میت نو اگ لا دے آجے جدو میں مر جاواں لکڑیاں رکھ کے میری سوا بنا دے آجے اولاد دیاں اکھاں ڈلیاں نے اندنے بابا اے کیویں دیاں وصیتاں کر دیو اے کیویں دیاں گلاں پہ کر دیو میرے ابیرا اے بندہ رو پہ آؤ آمدہ میں ساری زندگی برائی کردہ رہے آواں میں ساری زندگی گناہ کردہ رہے آواں میں ساری زندگی شراب پیندہ رہے آواں میں ساری زندگی زنا کردہ اللہ دیاں حداں پار کردہ رہے آواں ساری زندگی میں گناہاں دے اندر گزاری ہے ساری زندگی میں برائیاں دے اندر گزاری ہے میں جوانی گزاری اللہ دیاں نافرمانیاں دے اندر آج بھی نوجوان بے فکر ہو کے جوانی گزار دے اللہ دیاں نافرمانیاں دے اندر دن رات اللہ دیاں بغاوتاں دے اندر دن رات عورتاں دے نال چیٹ کر دیاں برائی دی دعوت دے دیاں تے برائی کر دیاں زندگی گزار داوے آندہ میرے او بچے ہو میں ساری زندگی رب دیاں نافرمانیاں کی تھیاں نے ساری زندگی میں اللہ دیاں بغاوتاں کی تھیاں نے انج لگ دے ہونا آخری ساواں آ گئیاں نے انج لگ دے ہونا ایسا ٹوٹ دی جا رہی ہے میرے ابیرا توجہ کرنا دراؤ اندنے جدو میں مر جاواں میری میت جلا دے آجے اے جڑی خاک بن جاوے نا اے جڑی سوا بن جاوے نا کچھ ہواواں دے اندر اڑا دے آجے کچھ سمندران دے اندر اڑا دے آجے کچھ مٹی دے نیچے دب دے آجے میرے ابیرا میرے مالک دا فیصلہ آیا جنی مرضی زندگی گزار لے ایک دن موت دا پیغام آنا میں کوئی بادشاہ دنیا تے آیا ہڈیاں دی بھوک بن جانا میں کوئی امیر آیا ہڈیاں دی بھوک بن جانا میں کوئی غریب آیا تے ہڈیاں دی بھوک بن جانا میں کوئی بڑا جگیردار آیا میں ایک دن میں جسم جڑا اللہ نے تینوں سونا دیتا وے نا کوئی بڑا وے ہڈیاں دی بھوک بن جاوے گا کوئی چھوٹا وے ہڈیاں دی بھوک بن جاوے گا کوئی بڑا مالدار ہڈیاں دی بھوک بن جاوے گا اے جڑا تیرا جسم ہے ایک دن مٹھی نال مٹی ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں میت نو قبر دے اندر اتاریا جاندا وے نا سب تو پہلا ایدا پیٹ پھٹ جاندا وے جدوں پیٹ پھل جاندا وے تے سارا جسم گلاں شروع ہو جاندا وے چند مہینیاں تو بعد جس مٹی نال بنے ہیں او مٹی دوبارہ بن جاندی ہے تے بڑے بڑے مچوکار دنیا تے آئے بڑے بڑے اداکار دنیا تے آئے بڑے بڑے اپنے محلہ تے مان کرنے والے بڑے بڑے اپنے بنگلیاں تے مان کرنے والے بڑیاں بڑیاں بادشاہتاں والے بڑیاں بڑے چباریاں والے بڑے بڑے بنگلیاں والے آئے ایک دن آیا اے مٹی دنال مٹی ہو گئے
ایک دن اسامی مٹی نال مٹی ہو جانا میں بے فکری دی زندگی گزارن والے کدی ذہن اندر خیال لیا کے ویکھنا اج تو 100 سال بعد اساں دنیا تے زندہ نہیں ہونا ساڈیاں گڈیاں اندر غیر لوگ ہون گے ساڈے مکاناں اندر غیر لوگ ہون گے ساڈے بنگلے اندر غیر لوگ ہون گے مسجداں دے خطیب بدل جائے گا مسجداں دے امام بدل جان گے ایتھوں دے مقتدی بدل جان گے ہمیشہ کسے بھی دنیا تے نہیں رہنا میرے ابیرا اے بندہ فوت ہویا وے نا تے بیٹیاں نے وصیت دے مطابق اے دا جڑا جسم ہے نا میرے ابیرا کیسی بد نصیبی ہے اج بھی دین تو دور جڑے ظالم نے جڑے اج بھی کافر یہودی نے اپنی میتاں نو جلا کے راکھ کر دیندے نے تے آمدے نے اجدوں جل جائے گا پھر کادا حساب ہوئے گا جدوں راکھ مٹی نال مٹی ہو جانا تے رب نے حساب نہیں لینا میرے ابیرا انہاں نے اپنے باپ دی میت نو جلایا وے تے کچھ سوا جڑی ہواواں دے اندر کچھ سمندراں دے اندر کچھ پہاڑاں دے اوپر میرے ابیرا میرا مالک بادشاہ وے جڑا پیدا کرنے والا وے میرے ابیرا جڑا زندگی دین والا وے جڑا موت دین والا وے او زندگی بھی دے سکدا وے میرے ابیرا میرے مالک نے ایدی سوانو کٹھیاں کیتا تے سامنے کھلار لے آؤ اللہ سونے آؤ میرا بادشاہ سوال کیتا نا آکھیا ایک ظلم کیوں کیتا ہی اپنی لاش نال اپنی میت نال وصیتاں کیوں کر کے آیا میں اللہ سونے آؤ اس دن دے ڈر تو میں ظلم کر کے آیا ماں کہ ایسا دن نہ آوے منو تیرے سامنے کھڑیا ہونا پہ جاوے میں زندگی برائیاں اندر میں زندگی گناہ اندر گزاری ہے کوئی بھی نیکی دا کام میرے پلے کوئی نہیں منو آخری ویلے بڑا ڈر آیا کہ میں کیویں کائنات دے بادشاہ دے سامنے کھڑا ہواں میں کیویں مالک تے خالق دے سامنے کھڑا ہواں گا ساری زندگی تے نافرمانیاں دے اندر میرے بادشاہ کہن گے میرا اللہ کہے گا اگر زندگی ساری گناہ اندر گزاری ہو آخری ویلے میرے کھولوں ڈر گیا میں تیرے دل اندر ڈر آیا وے جا میں جنت دے 8 دروازے کھول دیتے نے جس دروازے جو مرضی جنت دا مہمان بن جاؤ میرے ابیرا اللہ دے کھولوں ڈر جاؤ زندگی دا پتہ کوئی نہیں اے برائیاں چھڑ دے چھپ چھپ کے زنا چھڑ دے اے چھپ چھپ کے شراب نوشی کرنا چھڑ دے میرے ابیرا لوگاں دے ڈر تو چھپ جانا میں تے جڑا بادشاہ لوگ ویندے نہیں او جڑا بادشاہ ہر ویلے تینوں پیا ویندا وے جڑا بادشاہ تینوں ہر ویلے تیریاں ہر حرکات نو ویندا وے میرے ابیرا توجہ کرنا دراؤ میں اے ہوئی آخری پیغام دینا چاہنا وا او نا توپ رہنی نا چاں بندے آنا پیو رہنا نا ماں بندے آؤ نا توپ رہنی نا چھاں بندے آنا پیو رہنا نا ماں بندے آ ہر شین آخر مک جانا ایتھے رب دا رہنا نا بندے آ نا توپ رہنی نا چھاں بندے آنا پیو رہنا نا ماں بندے آ حضرات جیڑا بھی دنیا تے آیا بڑے بڑے بادشاہ نے تے ایک دن زندگی مک جائے گی زندگی اس انداز نال گزار رب تو ڈر دیا ہویا جدو تیرے ذہن اندر اللہ دا ڈر آئے گا پھر ناپ تول دے اندر کمی نہیں ہوئے گی پھر جھوٹ بول کے اپنا مال نہیں بیچے گا رب دا ڈر ہوئے گا غیر محرم نو ویکھ کے تیری آنکھ نہیں اٹھے گی رب دا ڈر ہوئے گا راتاں سیل میں اندر نہیں گزرن گیاں رب دا ڈر ہوئے گا راتاں ٹھٹھر اندر نہیں گزرن گیاں رب دا ڈر ہوئے گا تے تیری رات مسلے تے گزرے گی رب دے سامنے روندیاں بڑے بڑے نوجوان متکبر آئے دنیا تے آئے جنہاں نے توبہ کرنی سی چند دن بعد جنہاں توبہ کرنی سی
بڑھاپیاں دے اندر قبرستان بھر گئے انہاں لوگاں دے نال جنہاں نے کل تو توبہ کرنی سی، جنہاں کل تو جھوٹ چھڈنا سی، جنہاں کل تو زنا چھڈنا سی، جنہاں کل تو شراباں چھڈنیاں سن، جڑا نیکی دا کم کرنا اج تو شروع کر، پتہ نہیں تیری کل بھی ہونی ہے کہ نہیں ہونی۔ رات سو جانا اکھ جا کے قبر دیاں ہمدیرے اندر کھلے۔ زندگی انسان دی کوئی پتہ نہیں پانی دا بلبلا وے کس ویلے اے بلبلا بجھ جانا، کس ویلے اے موم بتی بجھ جانی، کس ویلے زندگی مک جانی۔ اللہ تو ڈر دیا ہویا نہ قبضہ کریا کر اپنے غریب یتیم بھتیجیاں دیاں جائیداداں تے، نہ غریباں دا حق ماریا کر، نہ مسکیناں دیاں حق ماریا کر، نہ گالیاں کڈیا کر، نہ اللہ دیاں بغاوتاں کریا کر، نہ اللہ دیاں حداں پار کریا کر۔ یاد رکھنا ایک دن زندگی مک جانی ہے، پتہ نہیں موت آنی ہے، پتہ نہیں کس ویلے زندگی دے ساں کس جگہ تے مک جانے نے۔ تینوں کفن بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا، تینوں قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی۔ حضرات آئیے اے اللہ دے کولوں ڈر دیا ہویا جدو بندہ زندگی گزارے گا پھر پل پل تے اللہ دا ڈل ذہن اندر ہوئے گا، گناہ نہیں ہونگے، برائیاں نہیں ہونگیاں، اے شراب نوشیاں نہیں ہونگیاں۔ جدو رب دا ڈر دل دے اندر ہوئے گا اللہ سانو اپنے کولو درم دی توفیق عطا فرمائے۔ اے دنیا دا ڈر دل چو کٹ دے۔ حضرات ڈرنا تے کائنات دے بادشاہ دے کولو اللہ دے کولو ڈرنا، اے ہوئی آج دا پیغام، اے ہوئی سبق۔ اللہ کی دعا ہے